تسی عالم کفر دیا گلاں من کے تے اسلام آباد مندر بنانا چاہتے ہو جو اسی کدی کیا انہاں دے مندر ڈھا دیو اسی تے ڈھان دے کوئی نہ گل بھی ٹھیک ہے جتے بڑھیا بڑھیا لیکن اے تے نہیں نہ ہو سکتا کہ تسی ہن کلمہ رسول اللہ دا پڑھو تے تنخواہاں ساڈیاں کھاؤ ٹیکس ساڈے تے لاؤ حکومتاں ایتھے کرو وڈے وڈے عہدے ایتھے لو کیوں جی وفا موختی عظمہ بکارے دیگراں کر دی اور کلمہ حضور دا پڑھ دیو تے گلاں غیراں دیاں کر دیو تے وفا کم غیراں دے کر دیو ہاں وفا موختی عظمہ اور بکارے دیگراں کر دی مولانا روم فرماندے نا کلمہ حضور دا پڑھ دیو تے کم غیراں دے کر دیو ربودی جوہر عظمہ اور نثارے دیگراں کر دی ایتھو مال سارا پاکستان دا کھان دیو تے نچھاور غیراں تے کر دیو ایڈا تو پیار آ گیا تو اپنے جائیداداں ویچ کے انہاں دے مندر بناؤ آؤ اتنے اپنے 300 کنال والے اتنے جو 2-4 کنال اتنے دے دیو کوٹھی ہاں جی نال خود بھی جا کے گھنٹے کھڑکایا کرو جے تو انو اللہ اکبر کہنے نال کوئی پریشانی تے مورتیاں تے اگے جا کے جھکیا کرو پھر کیڑے پاسے تسی حضور دی امت نو لے جانا چاہندے ہو حضور آ گئے حضور تے بت ڈھان دا بھی طریقہ دسیا ہاں جی یہ نہیں کہ مولا علی نے اتنے چڑھا کے حضور نے فرمایا حضور اندر تشریف لے گئے ہون تے حضور کعبے دے سائے تھلے بہ گئے ہون جدوں رسول اللہ نے حضرت مولا کائنات نو اتنے چڑھایا نا چھت تے او پتل دا بڑے ہویا تے زمین تک دے نال لوہے دیاں میخاں لگی ہوئے سن حبل بت وڈا سارا تو بت انہاں دا حضور پیچھے ہٹ گئے کعبے تو پیچھے ہٹ کے تے مولا علی جدوں انہوں ڈھان لگے نا تے حضور نے فرمایا علی انج نہیں انج کر کے ڈاؤ کیوں جی این کر کے ہلاؤ انہوں حضور تے طریقہ بھی دس دین بھائی بت نو ڈھانا کنجے مولا علی تے ڈھا ہی دینا سی لیکن حضور نے فرمایا علی جلدی کرو ہن اسی جے آ گئے ہن ساڈے سامنے کعبے دی چھت تے پیا رہنا ہے اینو الٹاؤ جلدی کر دیو این کر کے نو تھلے سٹو اتنی بت پرستی یار اتنی یاریاں نہ کرو میں تانوں پہلے بھی کہہ چکا 1000 واری لیکن تواڈے کناں وچ اقبال کہندا نقطہ توحید سمجھ میں آ تو سکتا ہے لیکن تیرے دماغ میں بت خانہ ہو تو کیا کہیے تواڈے دماغ وچ بت خانے بھرے ہوئے تے اسی ہن وہ نقطہ توحید پھر کیویں آ سمجھا مقام فقر کتنا بلند ہے شاہی سے تانوں تسے تا نہیں رج سکتے تساں تا اپنی دھیاں ویچ کے بھی پیسے کھا دین تساں تا اڈے دے کے بھی پیسے کھا دین تساں تا مخبریاں کر کے بھی پیسے کھا دین تساں تا مسیتاں دے سپیکر لا کے بھی پیسے کھا دین تساں تا مسیت دیاں صفحہ چوا کے بھی پیسے کھا دین تساں تا سورہ انفال تے برات کڈ کے بھی پیسے کھا دین تساں تا ہر مد وچ پیسے کھا دین لیکن تہاڈا ڈھڈ اج تک بھریا نہیں اے برینا بھی کوئی نہیں جب تک قبر دی مٹی تواڈے منہ وچ نہیں داخل ہونی ہاں اے نہیں برینا ہاں لیکن اقبال کہندا ہے مقام فقر کتنا بلند ہے شاہی سے روش کسی کی گدایا نہ ہو تو کیا کہیے اقبال کہندا بندہ اندروں بھکھا ہوئے تے او کروڑ پتی بھی ہوئے تو کہندا حالات نہیں ٹھیک مولانا دعا کرو تساں ہر شے دے پیسے کھا دین تے ہن مندر بنا کے کیڑے پیسے کھانے نے او سانو ہی دسو اور بت پرستیاں کر کے تے بت پرستیاں کروا کے تساں کیڑے پیسے کھانے نے او سانو بھی دسو او قوم نو اسی اپیل کریں گے تو انو منہ بھر دین گے اتنا اگے نہ جاؤ یہود و نصارہ کل اے بھی کہنا ہے کہ نہیں مسجد دے کونے چ بھی ایک کمرہ بڑھاؤ جتھے مسلمان مسجد وچ عبادت کرن تے بت پرست نال والے کمرے وچ ہاں کل انہاں اے بھی کہنا ہے کہ قرآن مسجد دے جس طرح تجھ رکھ دے ہو نا باریاں تے ایک دو اور باری بناؤ جے باقی مذاہب دیاں کتاباں بھی رکھو انہیں اتنے رکنا کوئی نہ گل یاد رکھو تے بہتر ہے آج انہوں دے سامنے کھڑے ہو جاؤ ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم اور سورہ مومنون اللہ نے فرمایا کان تسی بھی سارے کھول کے سنو سانو بھی جڑے مشورے دیندے رہندے ہو کہ نہیں مولانا صاحب حالات نہیں ٹھیک اللہ تعالیٰ نے فرمایا ولا واتبع الحق اهواهم لفسدت السماوات والارض ومن فيهن کہ اگر حق جڑا حق اسلام انہاں دی خواہشات دی پیروی کرے جو او چاہندے ولا واتبع الحق اهواهم میں پہلے سے پارے تو اگر پڑھنا شروع کرا نا احوا قرآن کہندا انہاں دی خواہشات انہاں دیاں خواہشاتاں انہاں دے پیچھے نہ چلنا انہاں دیاں خواہشاتاں دی پیروی نہ کرنا انہاں دے پیچھے نہ چلنا بار بار وہ کیڑیاں خواہشاتاں وہ یہی تے خواہشاتاں جڑیاں دین دے خلاف ہیں مڑ کے سانو کہندے نہیں واسطے بندہ تھوڑا نہیں ہوندا چلے اوے جدوں حق تے باطل دی آمیزش نہیں تو پھر کس طرح تسی سانو ایک پاسے لے جانا چاہندے ہو؟ تے قرآن کی کہندا
جے حق انہاں دی خواہشات دی پیروی کرے گا تے لفسدت السماوات والارض ومن فیہن، تے زمین تے آسمان انہاں دے وچ جو کچھ ہے سارا برباد ہو جائے گا۔ تسی زمین تے آسمان تے دے وچ جو کچھ ہے برباد کرنا چاہندے ہو حق نو انہاں دی خواہشات دے پیچھے لا کے؟ یہ تو قرآن دی نص ہے کہ حق انہاں دی خواہشات دی پیروی کرے گا تے زمین آسمان ہر شے تباہ ہو جائے گی۔ اے زمین خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے، اور نبض ہستی تپش آمادہ اسی نام سے ہے۔ ہاں جی، تسی کیوں حق نو انہاں دی خواہشات دے پیچھے لاندے ہو؟ کیوں جی؟ ولا تلبسوا الحق بالباطل۔ تو یہی تو گل رویا ابو جال دی روح آ کے روئی حرم کعبہ وچ۔ ہاں جی، تحسین محمد نوحہ روح ابو جال در حرم کعبہ۔ کلندر لاہوری اقبال کہندا کہ ابو جال دی روح نے آ کے حرم کعبہ وچ فریاد کیتی، نوحہ کیتا، کی کہندا؟ سینہ ماز محمد داغ داغ از دمیو کعبہ را گل شد چراغ۔ کہنے لگا اوے نہ پوچھو محمد عربی نے ساڈے سینے چ کیڑے کیڑے داغ لائے۔ سینہ ماز محمد داغ داغ، حضور دے دین نہ، حضور دی آمد نہ ساڈا سینہ چھلنی ہو گیا۔ اوے ابو جال دا سینہ تے چھلنی ہوئے، کلمہ پڑھن والے نو کی ہویا؟ انہوں تو ہونا چاہیے سی، وہ سرداری گئی۔ کیوں جی؟ ہاں، وہ تو ساری نمبرداری گئی۔ وہ کہنے لگا سینہ ماز محمد داغ داغ از دمیو کعبہ را گل شد چراغ۔ کہندا انہاں دی وجہ تو کعبے ساڈے خدا کٹ چھڈے نے، حد ہو گئی۔ اور از ہلاک کیسر و کسرا سرود نوجواناں راز دستے ماربود۔ کہنے لگا کیسر و کسرا دی ہلاکت دیاں گلاں تے کرن، اے تے سانو وارے چ اے تے سارے نوجوان میرے ہاتھ چوں کھس کے محمد عربی لے گئے۔ اے سارے نوجوان تے کھس کے لے گئے۔ ساحر و اندر کلام ساحری است، این دو حرف لا الہ خود کافری است۔ کہنے لگا توبہ توبہ توبہ، انہاں جڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ دا کلمہ دتا نا، تے کہندے بس جڑا ویکھدا جاندا انہاں نو کلمہ پڑھنا جاندا، جڑا سندا او کلمہ پڑھی جاندا۔ انہاں تے پورے جہان تے اگ لا دتی۔ تا بساط دین آبا در نورد، ماں خدا مندان ماں کرد آنچے کرد۔ دیکھو انہاں ساڈے پیو دادے دے دین نو لپیٹ کے رکھ دیتا۔ انہاں ساڈے خداواں نال جو کیتا وہ تے بیان نہیں اسی کر سکتے۔ ابو جہل کہنے لگا پاش پاش از ضربتش لات و منات، انتقام از و بغیر اے کائنات۔ کہنے لگا انہاں دی ایک ضرب نال، کیوں جی؟ لات تے منات ٹکڑے ٹکڑے ہو گئے۔ کہنا اٹھو اے پوری دنیا ساڈے نال کھڑی ہوو، اسی محمد عربی کو انتقام لینا۔ خام شدن پیش خدائے بے جہاد، بندرا ذوق ندارت ای صلات۔ کہنے لگا دیکھو اسی سامنے 360 رکھے، اتے رکھے، کعبے دی دروازے تلال رکھے۔ کہندا اسی اتنے خداواں دے سامنے رکھ کے سجدہ کردے سی۔ کہندا چستا اے وے سی، اے محمد عربی کیڑے خدا دی طرف جھکا دیتا جڑا نظر بھی نہیں آندا، تے کہندا سجدے کرو۔ وہ کہنے لگا تے چاسی نہیں آندی بندے نوں۔ ہاں جی، کہندا بندہ را ذوق ندارت ای صلات۔ کہنے لگا بندے نوں اے نماز پڑھنا دی تے چاسی نہیں آندی جد تک 360 سامنے نہ رکھے ہون۔ مذہب او قاطع ملک و نسب۔ کہنے لگا انہاں ایہو جہا دین لے کے آئے جنہاں نے جناب کی کیتا جی؟ نسب نو بھی تے ملک دی تمام وطنیت دے بت بھی توڑ کے رکھ دیتا۔ ہاں جی، اسی وڈے سی تے اسی فلانے سی، قاطع او کیوں جی؟ انہاں دا جڑا مذہب ہے نا وہ ملک و نسب نو کٹ کے رکھ دیندا۔ اور از قریش و منکرات فضل عرب۔ کہنے لگا خود قریشیاں لیکن ساڑیاں تھنداریاں نہیں مندے محمد عربی۔ در نگاہ او یکے بالا و پست، ویکھو انہاں چھوٹے نے وڈیاں نو سارے نو ایک جگہ بٹھا دیتا۔ با غلام خیش بر یکشاں خان نشست، اے ویکھو بلال نہ بیٹھ کے ایک دسترخوان تے روٹی کھا لیندے۔ اے کیڑی بات ہے؟ کیوں جی؟ احمراں با اسوداں میختن، ویکھو جی یہ کتنا ظلم کیتا۔ وہ ابو جہل دی روح کہنے لگی، انہاں کہا کتنا انہاں نے ظلم کیتا۔ انہاں کہا کہ جناب انہاں کالے تے چٹے ایک صف وچ بٹھا دیتا۔ احمراں با اسوداں میختن، انہاں ایک صف وچ بلال بھی بٹھا دیتا تے دیہیا کلوی بھی بٹھا دیتا۔ اسے صف وچ جناب سلمان فارسی بھی بٹھا دیتے، صدیق اکبر بھی بٹھا دیتے۔ یہ حد کر چھڈی ہے نا جناب، کیوں جی؟ ہاں، یہ صحابہ رومی بھی بٹھا دیتے تھے، حضرت عمر تے مولا کائنات بھی بٹھا دیتے۔
اے کی اسوداں باہمراں میختن، اے چٹے کالے نہ سارے ملا دیتے، آبروئے دودھ مانے ریختن. انہاں تو اپنے خاندانی وجاہت بھی ختم کر کے رکھ دیتی. کیوں جی؟ ای مساوات ای مواخات آجمی است، خوب می داند کہ سلمان مزدگی است. کہنے لگا اے کیڑی مواخات تے مساوات ہے کہ سلمان فارسی اے حضور نے کہنے جے گلاں کیتیاں کہ اینج کر دیو. میں نے خوب پتہ ہے کہ سلمان فارسی تے آ کے کیڑے گل کھلائے. ہاں جی، کہ سلمان فارسی نو اسی رشتہ دار ہو کے تے سانو انہاں بدر وچ لمیا پا دیتا تے سلمان فارسی نو کہندے نے سلمان فارسی میرے آل بیت شامل ہے. اے کیڑی گل ساڈے نال تے ہاتھ ہو گیا. اے ابو جال دی روح روئی. آخر کہندا باز گو اے سنگ اسود باز گوئے، آنچ دیدم از محمد باز گوئے. کہنے لگا حجر اسود او فتح مکہ والے دن تو جڑا منظر ویکھیا نا کہ حضور دے اشارے نال بت کیویں ٹوٹے، کیوں جی، تے حبل کیویں توڑیا، تے اندروں رسول اللہ نے بت کیویں پار کڈوائے. کہندا باز گو اے سنگ اسود باز گوئے آنچ دیدم از محمد باز گو. کہندا اوے حجر اسود یارا تو ہی تے دسنا تو کی ویکھیا اس دے. اور ایت فریاداں تے شروع تو ہوندیاں یان ایڈی تو انو مندراں دی پے گئی ضرورت جی، ایڈی مندراں دی ضرورت پے گئی تے اپنے گھراں وچ بناؤ، نال اپنے گھراں چ انہاں دیاں کالونیاں بناؤ. پاکستان کا مطلب کیا؟ پاکستان تو اس لیے بنا، کیوں جی؟ بت پرستی کے لیے نہیں، نہ بت پرستوں کو فروغ دینے کے لیے. اے نعرہ لگیا گلی محلے چ، بٹ کے رہے گا ہندوستان اور بن کے رہے گا پاکستان. اور پاکستان کا مطلب کیا؟ او بھائی اللہ دی ضرب لاؤ. پاش ضربتش لاتو منات، او اللہ دی ضرب نہ تو پاش ہوئے. او ضرب لاؤ. پاکستان کا مطلب کیا؟ او اللہ این کر کے نعرہ لاؤ. پاکستان کا مطلب کیا؟ پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ پاکستان کا مطلب کیا؟